مایا درانا مستند کلام اسی انشاءاللہ نبی دا فرمان اللہ دا قرآن نبی دا فرمان اسی انشاءاللہ سن سو میں کچھ ساتھی سنی ودن لیکن میرا کلام یہ کلام ہے میں جتھا میں نا بلکہ جتھا کیا 12 ربیع الاول تو جرے ڈیر اسمیل خان دا پروگرام ہو دے ہر پروگرام تے 5واں سال ہے 7واں سال ہے ایک کلام میرے کو لازمی پڑھ رہے ہیں توجہ سن سو کلام زور بہم منگ دے تھکے ودے ہیں سفر ہے اجن طبیعت اجن رلدی ودی ہے تے دعا کرو جو اجا اے سفر مقدہ ودہ جو اللہ ولا وہ سفر شروع کر توجہ کرے سو علی ہے درد شہزادیاں نے ون کربل نو رنگ لایا ہے علی ہے درد شہزادیاں نے ون کربل نو رنگ لایا ہے علی ہے درد شہزادیاں نے ون کربل نو رنگ لایا ہے رب پاک نبی دے نواسیاں نو عظمت دا تاج پوایا ہے رب پاک نبی دے نواسیاں نو عظمت دا تاج پوایا ہے علی ہے درد شہزادیاں نے بن کر بر نو رنگ لایا ہے ہائی ازل تو منظور ایویں میرے پیر شبیر دی قربانی ہائی ازل تو منظور ایویں میرے پیر شبیر دی قربانی تھی وطن کنو بے وطن گیا سوڑی ماں زہرا دا دل جانی بے وطن کنو بے وطن گیا سوڑی ماں زہرا دا دل جانی کربل دی زمین گواہی دیسی جائیں جائیں بھی ساتھ نبھایا ہے کربل دی زمین گواہی دیسی جائیں جائیں بھی ساتھ نبھایا اے مسافر تے مظلوم بھی اے مسافر تے مظلوم بھی ہن ساری امت دے مخدوم بھی ہن اے مسافر تے مظلوم بھی ہن ساری امت دے مخدوم بھی ہن مسئلہ دے قاسم اکبر تے اصغر چھے کئی معصوم بھی ہن مسئلہ دے قاسم اکبر تے اصغر چھے کئی معصوم بھی ہن ودنے کو تو آن محمد نے کیویں اپنا خون بہایا ہے ودنے کو تو آن محمد نے کیویں اپنا خون بہایا بے وس توجہ کرنا بڑی قیمتی گال بے وس مجبور انہاں سیداں تے تیراں دی بارش کہے کی تھی بے بس مجبور نہ سیدہ تے تیراں دی بارش کہے تے بے بس مجبور نہ سیدہ تے تیراں دی بارش کہے تی او تا روح جہان مار گیا سبحان نبی دی جے تے آنکھوں بے شک ہاتھ بلند کر کے آنکھوں بے شک جائے زبا کیتے جائے شہید کیتے روح جہاں مارا گیا آنکھوں بے او شک تا روح جہان مار گیا سبحان نبی دی جے تی تونی لاش سامنے تڑپ دے رہے کر سفر حسین دکھایا ہے تھوڑی لاش سامنے تڑپ دے رہے اے بننا الحمد کلوں بناس تائیں اے قرآن حسین دے حق وچ ہے شیطان یزید دا سنگتی ہے
رحمان حسین دے حق وچ تے منہ نال زبان دا حق نہ کھا اے زبان حسین دے حق وچ ہے کائنات دے وچ ہر غیرت مند انسان حسین دے حق وچ ہے علی حیدر دے شہزادیاں نے ون کربل نو رنگ لایا ہے بھراوا توجہ کرنا میں پوری نظم دا خلاصہ پیش کرن لگا علی اکبر نوجوان 18 سال دی عمر ہائی اکبر شکل محمد دی اے ہم شکل نبی دی علی اکبر جدوں ڈٹھا پر چھا کے ہووی لکھ شاباشا کے پیو اکبر دا اکبر دی لاش تے آکے تے پھل چھکیا پتر دے سینے چوں تے آکے منہ اسمان کو چاکے توڑی طاہر اکبر ہون ہزارہ چاوارا نام خدا تے علی حیدر دے ای شہزادی اکبر شکل محمد دی تے سال 18 جوانی دے پیدر دی نال شہید ہویا پر عنوان کہانی دے پیدر دی نال شہید ہویا پر عنوان کہانی دے جنت دے ای شہزادے نو رب پاک دی میں آزمایا ہے جنت دے ای شہزادے نو رب پاک کی میں آزمایا ہے رب پاک نبی دے نواسیاں نو عظمت دا تاج پایا خود شان شہیداں دا قبراں وچ اے زندہ ہوندے نو سبحان اللہ آدے خود شان شہیداں دا قبراں وچ اے زندہ ہوندے نے آدے خود شان شہیداں دا قبراں وچ اے حسین حسین تا ہر کوئی آدھا ہے تے حسین تا چیز ایک بئیے یا پتہ ہے حسین دے نانے کو یا ذات خدا دی سیئے تے یا پتہ ہے حسین دی امڑی کو تے جڑی کھیر پلین دی رہیے یا پتہ ہے حسین دی بھین زینب کو جڑی خیمیوں بیٹھی رہیے آدے خود شان شہیداں دا بڑی قیمتی گال پیا کرے نا شہید زندہ ہونے اللہ فرمے دے نہ کو رزق مل دے تھوا کو شور کوئی نہیں آنکھو بے شک آدے خود شان شہیداں دا قبراں وچ زندہ ہوندن رب دا دیدار تے رزق ملے دکھ درد کنو آزاد ہوندن دکھ درد کنو آزاد ہوندن اللہ دے خاص خزانے چوں بکھرا انعام بھی پایا ہے اللہ دے خاص خزانے چوں بکھرا انعام بھی پایا میں نوکر پیر حسین دہاں میری آن تشان آل نبی سبحان اللہ میں نوکر پیر حسین دہاں مدی آن تشان آل نبی مددین ایمان ازواج نبی اولاد علی اصحاب نبی اولاد علی اصحاب نبی تہوں طیب ایچھیاں پاکاں دا لکھ لکھ کے شان سنایا ہے تہوں طیب ایچھیاں پاکاں دا لکھ لکھ کے شان سنایا
ہے رب پاک نبی دے نوازیاں نو عظمت دا تاج پوایا ہے سارے ٹائم کو لیتے ہوئے میں شارٹ کٹ کرا کرنا اجا بہت سارا کلام باقی میں چھوڑ دیتے ہوں میں یہ چاہنا کہ ایک بھی مہربانی بھی تھی وجے میری یہ سٹیج صحابہ دی شان سے خالی نہ وجے ایویں ہے نا ایویں چار بول پڑھدا چار یاراں تے چار بول من مدنی دے